سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں صادق بھٹی چینل طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ سارے دوستاں دا میں شکریہ ادا کرنا جیہڑے میریاں داستاناں سندے نیں تے پسند کردے نیں۔ جیہڑے میرے کسے بھرا نے شادی، ویاہ، میلے دے پروگرام تے بلانا ہووے، بلا سکدا اے۔ میرا نمبر اتے درج اے۔ ہن آؤنے آں اج دی داستان کچی پنی ولے۔ اج میں جناب دی خدمت وچ چوتھا حصہ پیش کر رہیا۔ ایہدی فرمائش کردے نیں عامر چیمہ سائپرس توں، بابا منیر نکے دولتانے وچوں، چوڑے راجپوتاں توں، محمد حنیف، منیس، نواز بھٹی، کالے والے چیمے توں، ذکاء اللہ چیمہ، شہر شیخوپورے توں رانا برار صاحب تے یوسف ناہرا تے پنڈ مود والے توں نسیم گل، شرقپور روڈ ڈیرہ قاسم توں اکبر علی، پنڈ ماموں گجر توں مظفر چوہدری سبرا۔ اسیں ایہناں سارے دوستاں دا بہت شکریہ ادا کرنے آں جیہڑے ساڈیاں داستاناں سندے تے پسند کردے نیں۔ تے ہن آؤنے آں داستان کچی پنی ولے۔ میرے دوستو، جتھوں میں تیسرا حصہ چھڈیا سی کچی پنی دا، اوتھوں ہی جناب دی خدمت وچ چوتھا حصہ پیش کر رہیا۔ جیت سنگھ دی بیوی کہن لگی، گل سن لے میری ساری، بھاویں کاڑھے تے بھاویں بیاڑی، ٹھگ چھڈیے ایہہ گل ماڑی۔ اینیاں گلاں ہوئیاں تے شام ہوئی، سارے بھین بھرا اکٹھے ہو کے بہہ گئے۔ تے جیت سنگھ کہن لگا، یار میں تینوں آہنا واں بئی ٹھگ نوں پراں دفع کریے، ایویں پیسے اجاڑدے پھرنے آں۔ تے اوہناں ساریاں آکھیا، تسیں انج کرو، ٹھگ دا پتا کرو کتھوں آیا سی۔ اوہناں کہیا بئی جنج دے نال ہی آیا سی۔ تے اوہناں آکھیا، تسیں فیر انج کرو، اپنے کڑماں نوں خط پا کے پچھو بئی ٹھگ جنج دے نال آیا سی تے اوہدا پتا کرو کتھوں آیا ٹھگ۔ جیت سنگھ اپنے کڑم نوں خط پاندا اے، صادق بھٹی پیش کردا اے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں۔ اوہ کس طرح خط پاندا اے؟ خط کڑم نوں اوہنے پایا، ٹھگ جنج دے نال سی، ٹھگ جنج دے نال سی آیا، ساڈا کیتا اوہنے صفایا، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ جیت سنگھ نے اپنے کڑم نوں خط پا دتا۔ اگے پرانے دور ہوندے سن، فون کونی سن ہوندے۔ خط ہی پاندے ہن تے خط 5-6 دناں بعد پہنچ جاندے سن۔ خط جا کے اوہدے کڑم منگل سنگھ نوں ملیا تے جدوں اوہنے پڑھیا تے اپنے منڈے نوں کی آہندا اے؟ خط کڑم نے جدوں پڑھیا، اوتھے منڈے دے نال، اوتھے منڈے دے نال لڑیا، انج دا بندہ کیوں توں کھڑیا، کچی پنی نے اجاڑیا۔ آہو پترا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ منگل سنگھ نے اپنے منڈے نوں کہیا، توں انج دا بندہ کیوں جنج نال کھڑیا سی؟ تے منڈا اوہدا کی آہندا؟ منڈا کردا سوچ وچارے، میرے یار نیں بڑے، میرے یار نیں بڑے پیارے، سوہرا جھوٹھ میرا مارے، کچی پنی نے اجاڑیا۔ آہو ابا جی، کچی پنی نے اجاڑیا۔ منگل سنگھ دا منڈا کہن لگا، میرے تاں ابا جی یار ہی نہیں انج دے ہیگے، سوہرا میرا ایویں جھوٹھ ماردا پھردا اے۔ تے منگل سنگھ اپنے پتر نوں کی آہندا؟ اوہ تے بندہ پورا بھائی، اوہنوں جانے کل خدائی۔ اوہ تے بندہ پورا بھائی، اوہنوں جانے کل، اوہنوں جانے کل خدائی، چٹھی ایویں تے نہیں پائی، کچی پنی نے اجاڑیا۔ آہو پترا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ منگل سنگھ کہن لگا، میں جیت سنگھ دے کول جانا تے اوہدا جا کے پتا کرنا کہ واقعی تہانوں ٹھگ نے ٹھگیا اے۔ تے منگل سنگھ کس طرح جاندا اے؟ اوہدے کڑم کول سی آیا، خط کیہڑی گلے، خط کیہڑی گلے پایا، ٹھگ کتھوں نکل آیا، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ منگل سنگھ جیت سنگھ دے کول آیا، آکھن لگا، ٹھگ کتھوں نکل آیا؟ جیت سنگھ کہن لگا، یار جنج دے نال ہی آیا سی تے کچی پنی دے دو پیپے لے کے آیا سی۔ تے نال اوہنے آکھیا، تہاڈے کڑماں نے ٹومباں منگیاں نیں تے سانوں نہیں سی پتہ ایہہ ٹھگ اے۔ اوہ سانوں تاں پک ہویا کہ اوہ ادھی راتیں اٹھ کے نس گیا اے۔ ایسوں سانوں معلوم ہویا کہ اسیں ٹھگے گئے آں۔ آ تے جیت سنگھ کی آہندا اے تے منگل سنگھ نوں کولوں کی ہو جاندا اے۔ کچی پنی اساں منگائی، کھادی رل کے اساں، کھادی رل کے اساں پائی، ٹومباں لے کے ہو گیا راہی۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ آ منگل سنگھ نے اینی گل سنی تے غش کھا کے تھلے ڈگ پیا۔ تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر ایتھے کی لکھدا اے؟ گل سن کے ڈگا تھلے، اوہدا وس نہ کوئی، اوہدا وس نہ کوئی چلے، روندا کر کر، رووے کر کر بہتے ہلے۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ آ میرے دوستو تے سجنو تے مترو، جیت سنگھ نے منگل سنگھ دیاں تلیاں چنگی طرح جھسیاں تے اوہنوں ہوش آ گئی۔ اوہ جیت سنگھ نوں کی آہندا؟ میں جلدی پچھانہہ نوں جانا، اوہدا جا کے پتہ، اوہدا جا کے پتہ لوانا، اوہنوں پھڑ کے پچھانہہ لیانا۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ آ منگل سنگھ اپنے گھر واپس چلا گیا تے جا کے اپنے پتر نوں آہندا، پترا، اوہ تیرے سوہریاں نوں واقعی ٹھگ نے ٹھگیا اے تے ایہدا کوئی چارہ کریے۔ آ تے منگل سنگھ دا پتر اپنے پیو نوں کی آہندا؟ ابا کریے ہن کوئی چارہ، ایہہ تے کم ہویا اے ماڑا۔ ابا کریے ہن کوئی چارہ، ایہہ تے کم ہویا اے ماڑا، ایہہ تے پے گا بڑا، ایہہ تے پے گا بڑا پواڑا۔ کچی پنی نے اجاڑیا، آہو ابا جی، کچی پنی نے اجاڑیا۔ آ جیت سنگھ دے منڈے نے جنے جنج جنج نال گئے سن، اوہنے ساریاں نوں بلا لیا۔ جدوں منگل سنگھ دے پتر دی جنج گئی سی تے ٹھگ راہ وچوں رلیا سی، اوہناں نوں کوئی پتہ نہیں کتھوں رلیا تے کتھوں نہیں۔ اج اوہ سارے جانجیاں نوں بلا لیندا اے تے اوہ کی آہندا اپنے یاراں بیلیاں نوں؟ میرے جانجی آ جو سبھے، اوہنے سارے یار وی، اوہنے سارے یار وی سدے، ٹھگ تہانوں کدھرے لبھے۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھائیو اے، کچی پنی نے اجاڑیا۔ آ منگل سنگھ دا پتر اپنے یاراں نوں ساریاں نوں اکٹھیاں کر کے اوہناں نال اک گل کردا اے۔ اوہ کیہڑی کردا اے؟ تسیں کرو کوئی چارہ، ٹھگ ساتھوں نہیں کوئی، ٹھگ ساتھوں نہیں کوئی بھارا، لٹیا سوہرے دا گھر سارا۔ کچی پنی نے اجاڑیا، آہو سجنو اے، کچی پنی نے اجاڑیا۔ جدوں منگل سنگھ دے پتر نے اپنے یاراں ساریاں نوں سدیا تے ایہہ گل سنائی تے اوہدے یار شاوا شاوا کردے نیں۔ تے اوہ کس طرح کردے نیں؟ یار کردے بلے بلے، ٹھگ لبھیے کلے، ٹھگ لبھیے کلے کلے، وس کسے دا کوئی نہ چلے۔ کچی پنی نے اجاڑیا، آہو سجنا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ میرے دوستو، سجنو، مترو، اوہناں وچ اک سیانا بندہ سی۔ اوہنے آکھیا، انج کرو، جاں کوئی کھوجی سیانا لبھیے تے جاں تھانے پرچہ دئیے۔ اوہ کیویں کھوجی لبھدے نیں تے کیویں تھانے پرچہ دیندے نیں، کیویں ٹھگ لبھدا اے تے کیویں اوہدے کولوں ٹومباں لیندے نیں، ایہہ جناب نوں اگلے حصے وچ دسیا جائے گا۔ ایہہ سی کچی پنی دا چوتھا حصہ۔ اس توں بعد کی ہوندا اے، ایہہ میں جناب نوں پنجویں حصے وچ دساں گا۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی جی ایس سٹوڈیو والے نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔